اوئے ہوئے، پانی بہوں گرم اے۔ ابے نوں میں آہندی وی رہی آں بھئی نلکا چھاں تے لوا لا، پر ابے ہک نہیں میری منی۔ تے پانی گرم ہی ہونا اے، ہور تیرے واسطے ٹھڈا اے نلکا جو دھپ تے کھلوتا اے؟ نہیں، او توں چھڈ، ہور سنا، توں ٹھیک ٹھاک ایں؟ الحمدللہ، اللہ پاک دا شکر اے، میں بالکل ٹھیک ہاں۔ ہاں، تیرے واسطے خوشخبری اے۔ ہاں نی، او کیہڑی خوشخبری اے؟ اج تاں لگدا پیا توں بہوں خوش ایں۔ نی خوش کیویں نہ ہوواں، اج ابا میرا رشتہ ویکھن گیا ہویا اے۔ ہے نی، ہک گل تاں دس مینوں۔ ہاں، پچھ۔ میں تاں پرنی جاساں تے اگاں لگی جاساں تے تیرا کی بنسی؟ نی میری بھین، میرا کی بننا اے؟ میرے جے بھرا ہن تے میرا پیو، او کسے لنگڑے نال میری شادی کرو ہن تے میں اوہدے کرنی کوئی نہیں، ایہدے نال میں زہر کھا کے مر ویساں، او بہتر اے۔ نی نا، نی نا، ماں پیو جو سوچدا اے نا، بہتر ہی سوچدا ہوندا اے۔ کی پتہ سوہنا ہووے تے چنگا خاندانی ہووے۔ ہاں، ماں پیو چنگا سوچدا، ساری زندگی اونوں ریڑھی چ پا کے تے گھلی ودی ہوواں بھئی، اللہ دے ناں تے دے بو چا، پیندی رہواں نا ساری زندگی، ہاں۔ اچھا چپ کر، اللہ چنگیاں کریسی تے باجا تینوں کوئی چاہ پانی پیواواں۔ چل ٹر۔ چاہ پانی پیواواں۔ کر میری سوہنی جی جان۔ اوئے ہوئے ہوئے، ہک تاں جیہڑا ہے نا گوہا، ایہہ وی بڑا اوکھا کم ای نے۔ او دعا تھی جا نتلے ہوئے۔ او باؤ، او میں تینوں کی دساں؟ اوئے او کدے گھر لبھا وی ہے؟ ایہہ نا، ایہہ سارا ظلم ساڈے اتے ماں تے پیو تار تے دیا۔ نہ ایندا ناں چن رسدا تے نہ اسی امب تے چڑھدے۔ ہن ہک اوندا ناں چن ہے، ہک او ہے اوہو جیہا، تے اتوں او اکا نہیں لبھدا۔ تے دوئی ساڈی بھین او شوریا رائے تھی تے گئی ہوئی اے، حسن دی ملتا، پمپ پٹوائی اے تے لوائی اے نلتا، پٹھانی صاحبہ۔ او جی، بھانڈے چا کے نکلی آئی اے کہ میں دھوون جاندی پئی آں، اللہ جانے 3 گھنٹے ہو گئے، بھانڈے او دھوندی ویندی کہ بھانڈے اونوں دھوندے ویندے۔ اج اگر ابا تے اماں جیندے ہوندے نا، یقین کر جا میں انہاں دے سر تے قرآن پاک رکھوا تے پچھنا ہا بھئی سانوں تائیں رساں دتیاں، اے تریاں بھین بھراواں دا بھٹھا تیرے رشتہ دار بہایا، سانوں تالے علم دے رساں دت تے تالیاں تار چھڈیا۔ اوئے باؤ، اے تاں پتہ نہیں، پر جیہڑا نا چن والا ساڈو بیڑا ہی بڈھا ہویا۔ اچھا، میں او سنگیر دا تینوں پتہ تاریم نا، ہاں۔ تے توں اتنا تائیں پھوڑا مار۔ ٹھیک ہے، جا۔ ہاں، بابا۔ جلدی تار، منٹ لا۔ جا، جا۔ اللہ پاک تیرا شکر ہے بھئی، اج دا دیہاڑا تے میرے واسطے بھئی بہت مبارک دیہاڑا ہے بھئی۔ میں کہیا پتر شوکی۔ ہاں ابا۔ او بچیا، ایتھے آویں نا۔ لے بھئی، تینوں مبارک ہووے بچیا۔ خیر مبارک، کے ای؟ بھائی گل اے وے، تیرا رشتہ وی ویکھ آیاں، چھوہر ماشاءاللہ بہت سوہنی۔ اچھا۔ میں کہنا آ ترچھا نک، بریک ہونٹ، چٹا سفید رنگ اوہدا۔ واہ۔ میں کہیا میرے پتر دے نال کڈی سوہنی لگے گی۔ بھائی جوڑی پھب جاسی۔ اس توں وڈی گل تیرے آسے اے اے کہ تیری بھین پینو، بھائی اوہدا رشتہ وی پکا کر آیاں۔ ایندے ورگی سوہنی گل ہی کائی۔ میں کہنا کی بچہ جیہدا ناں ہی چن اے، او بچہ ہووے گا کی؟ ڈٹھا نہیں آئی میں، لیکن پتہ لگا ہے، لوکاں نے گواہیاں دتیاں کہ بچہ بہت سوہنا ہے۔ اوئے ابا۔ ہاں۔ میری گل سن لا۔ ہاں پتر۔ شوکی دی شادی پہلے میری کرسیں، پچھے شوکی دی کرسیں۔ اوئے پتر، اوئے پتر چٹکی، او تھوڑا جیہا وڈا تے ہو لے یار۔ اوئے ابا، تینوں میں کیویں دساں، میں وڈا ہاں، وڈا ہاں، وڈا ہاں۔ اوئے پتر شوکی۔ ہاں جی۔ بھائی ہن دیہاڑے بہت تھوڑے نے، کم از کم ہک مہینہ صرف رہ گیا۔ میں کہنا جیہڑے کہنا میرے بڑے یار دوست نے، ہاں۔ بھائی کسے نوں لکڑی، کوئی چول، کوئی چینی، کوئی راشن، کوئی انج چیزاں تے اکٹھیاں کر لے، کوئی چیزاں دی لوڑ پینی آئی۔ چلو پھر میں جانا۔ ہاں۔ پریڑے تاں ہو جا۔ آئی لا، آئی لا، آئی لا، آئی لا۔ ساری جگہ ہی آدھی کر لیں۔ جا میرا پتر، توں وی بھاگ جا، تیرے وی بھرا دا ویاہ ہے تے نال بھین دا ویاہ ہے۔ جاندے پئے جی، جاندے پئے جی، کوئی چول بندے آں۔ ہاں۔ اللہ تہاڈی حیاتی ہووے۔ دسو، میں کبوتراں دا کھڈا وی بند نہیں کیتا انہاں نے چبلاں۔ اوئے ابا، مینوں چیتا نہیں آیا۔ کی ہویا؟ بھین تاں توں میری اوہدے دیندا پیا۔ ہاں۔ پر انہاں نوں آکھیں میری بھین نوں اوکھ نہ دیویں۔ اوئے پتر، توں ایڈی فکر کاہدی کرنا چبلا؟ او جدوں بھین نوں پرنا جو دینا ہے، بھئی اے تے مڑ انہاں دی ہے نا کہ او اوکھ دین یا سوکھ دین۔ اوئے ابا، تینوں وچلیاں گلاں دا نہیں پتا۔ میرا بڑا دل وچ وچ کھاجا کھڑا ہے۔ چل ہن میں جلدا پیا۔ ایڈیاں کچیچیاں نہ چاڑھیا کر اوئے۔ نی آ جا نورو، نی کتھے رہ گئی ایں؟ نی تینوں خوشخبری سناواں۔ کتھے نہیں رہ گئی، آ گئی آں تیرے کول۔ آ گئی ایں۔ کی خوشخبری آئی؟ توں ایڈی جلدی مینوں سدایا ہے؟ نی جیہدے میرا رشتہ ہویا ہے نا، ہاں۔ اس چھوہر دا ناں چن نہیں، چن۔ چن؟ ہاں۔ اوئے توں اے اللہ۔ سوچ بھئی اوندا ناں چن ہے تے آپ کڈا سوہنا۔ نی اے تاں واقعی تیری گل صحیح ہے۔ نی تے او رہندے کتھے ن؟ نی، او رہندے نیں نال آلے پنڈ اچ۔ اچھا، تے کتنے بھین بھرا اے؟ ترائے بھرا نیں تے ہک بھین اے۔ اچھا۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، توں ایہہ گل چھڈ۔ ویکھ لا، جدوں آپاں کالج وچ پڑھدیاں سے تے میں تینوں آہندی ہاسوں نا کہ میرے واسطے کسے راجکمار نے آونا تے میں رانی بن کے رہونا اے۔ تے اوئے چند دا ٹوٹا ای، چند دا ٹوٹا۔ ایہدا مطلب اے کہ تیری خواہش پوری ہو گئی اے۔ میری اللہ نے سن لئی اے۔ اچھا، چلو، ٹھیک ہو گیا۔ تے اچھا، اوہدا ناں کی اے؟ اوہدا ناں چن۔ ہاں نی، اوئے اوہدے بھیناں بھراواں دا ناں کی اے؟ نی ماں نور، میری گل سن، مینوں تاں اوندا ہکے بھرا دا ناں دا پتہ اے، تلو اوندا ناں ہے، تے جیہڑا میرا منگیتر اے، اوندا ناں چن اے، چن۔ نی ویکھ لا نی، میری وی قسمت تے آدی وی قسمت۔ مینوں تاں لگدا تیری زندگی دے وچ نا لنگڑا لکھیا پیا اے، پتہ نہیں لگنا بھئی ٹریا جاندا اے یا وٹا پیا چیندا اے۔ نی بس کر، نی بس کر۔ مینوں اگے وی پتہ ہی بھئی توں میرے اتے نقلاں کرنیاں۔ توں اپنی قسمت تے خوش ہو، جیہڑی تیری ایڈی قسمت چنگی بھئی تینوں سوہنا گھر والا مل گیا۔ اچھا ماہ نور، میری گل سن، ہن میں جانی آں، میرا بھرا گھر آیا بیٹھا سی، تینوں پتہ نا کیڈا کوڑیل ہیگا اے۔ ٹھیک ہے، جا توں۔ میرا گھر والا تاں ایڈا سوہنا ہوسی، تیرا گھر والا لنگڑا ہوسی۔ آئے ویکھ، جے رہ نا میرے چ ساہ، تاں چن نوں میں تیرا ہوون نہیں دیندی۔ توں بے فکر ہو جا۔ ہن آہ کم میرے بھراواں دا ویکھو۔ اوئے او تاں دوویں آزاد ہن تے نکل جاندن۔ اوئے آہ پچھوں سیاپا میرے سر ہے۔ اور آویں نا بالا، میری گل سن۔ ہن کی ہویا ہے؟ ہن بھرا تلو دا کم ویکھیا اے؟ کی ہویا ہے ہن؟ او جو میرا رشتہ کیتا ہے، میں توں نہ پچھن، نہ دسن، نہ میں ویکھیا، نہ میں ڈٹھا۔ پتہ نہیں نشئی ہے، بھنگی ہے، شرابی ہے، چور ہے، ڈکیت ہے۔ بھلا بھاؤ، میری صلاح تے لینی آ، مینوں وکھاونا دس، تہانوں میری روٹی باہروں وے، تے میاں مینوں کھوہ وچ سٹو۔ نہ میری بھین، چپ کر، نہ رو، نہ رو، چپ کرے نا۔ چپ کر۔ اج بھاؤ گھر آندا ہے نا، تے میں اوندے نال آپ گل کرنا۔ اوئے، اے بھیناں کھوہاں دیاں چھال وی ہوندیاں ہن۔ اوئے، اس کیویں ساتھوں پچھے دسے توں بغیر اوہدے رشتہ ہی کر لیا؟ کی ہویا؟ آ بھاؤ اپنی بھین آہندی ہے بھئی نہ میتھوں پچھیا ہی سن، نہ دسیا ہی سن، تے ساڈا میرا رشتہ پکا کیتی وندا۔ اے پدڑی تیرے سر تے یا میرے سر تے؟ تیرے توں پچھ تے ترنا۔ او جیہڑے ساڈے وڈتے آن نا، دادے تے پیو، اوئے انہاں تاں ہک دوئے نوں ڈٹھا ہی نہ ہوندا۔ ڈاچیاں تے براتاں جاندیاں ہن۔ ہن تیرے توں پچھنا تے دسنا۔ بورڈ تے تڈنی اے میں چاٹ۔ چل دھارو۔ کھلوندی نہیں، انج میں تینوں شاہ برام لے دیونا۔ توں مینوں ایہہ گل دس، توں اوہدے نال رل تے توں وی لدا تھلا۔ ہیں؟ پیا نا وڈے بھرا بھیڑا کریندا پیا۔ مرن لگیا نا۔ ابے تہاڈی بانہہ مینوں پھسائی آ۔ ہیں؟ او میں لعنتیا آپ توارا ودو ہویا تے تہاڈا میں ستھر دسیندا پیا تے تسی الٹا دلیاں نوں لدے تھلے ہو۔ ہاں، دعا چانتی دے۔ او بھاؤ، مینوں تاں کوئی، اوئے، او تے دین دا گھر آیا کوئی نہیں، آ ویکھ، میں پٹھے گھتے۔ او میں اونوں لبھدا وتیاں، ویکھ نا ٹائم اتوں کی ہو گیا، ہن میں ڈھور او تینوں میں 70 واری آکھیا، اینوں کوٹھے چوں نہ نکلن دتا کر۔ او اینوں نظر لگ جاونی ہے۔ پورے تھیں دے وچ ہور چن ہے ہی کوئی نہ۔ لا دے میرے۔ چل۔ اکھیاں اچوں مینہ وسدا اے ڈھولا تیریاں یاداں دا۔ اللہ جانے کدوں مکسی او رولا تیریاں یاداں دا۔ اللہ جانے کدوں مکسی او رولا تیریاں یاداں دا۔ اس ظالم دنیا توں او جٹ وکھرا ہو لینا۔ تیری یاد ستاوے تاں او کلا بہہ کے رو لینا۔ اگوں ملکھ دے کر باناں، اگوں ملکھ دے کر باناں، اوہلا تیریاں یاداں دا۔ اللہ جانے کدوں مکسی اوئے رولا تیریاں یاداں دا۔ وے، وے کوڑیا، وے گونڈیا، لکھ دی لعنت اے، کی بکواس کرن نوں لگا ہویا اے؟ ایڈا توں میری محبت وچ پاگل ہویا وینا، تینوں شرم حیا کوئی نہیں آندی؟ شرم وی ہوندی تے حیا وی ہوندی، پر میں گھر کوئی نہیں ہوندا، کیونکہ میں جے ٹائم جانا شرم حیا گھر ہی کوئی نہیں ہوندی۔ نالے میں تیرے مگر تاں آؤنا آئی لو you کرن، یمن کٹیٹی، چیک پٹاکا تے گیچی رمبا۔ اے یمن کٹیٹا، شروع ہون توں پہلے مک ونجنا کمینیا، میں گھت مریساں سر دیگڑی، نس ونج اتھوں۔ کمینہ نہ ہووے تاں بے غیرت، نکے نکے ہی ودے ہوندے نیں عاشقیاں معشوقیاں کریندے۔ پہلے توں اپنا قد ویکھ۔ اوئے ہوئے ہوئے۔ پتہ نہیں میرا پیو اتنے پراہنے کدوں ول ول کے تے لیائی رکھدا، دینہہ رات میری تاں چلھے تے ہی لگ جاندی ہے۔ پتہ نہیں اس گھر چوں کدوں میری جان چھٹسی تے چن دے گھر جاساں تے سکون نال تے سکھ نال وسساں۔ او کیویں کمئی بن کے تے گلاں آپس کیتی جاندی؟ بھالی، توں مینوں اے دسیں نا۔ ہن ابے دے کرتوت ویکھ لا، مینوں ساری رات نیندر نہیں آئی، نہ پچھیا سو نہ دسیا سو، میرا وی رشتہ کر آیا تے تیرا وی۔ او کملیا، جے ابا رشتہ کر آیا تے کوئی ماڑا کم کوئی نہیں کر آیا، چنگا کم کر آیا، سمجھ آندی پئی ہے نا؟ توں اے سوچ بھئی اوندا بھرا چن اے تے اوندی بہن کیڈی سوہنی ہوسی۔ ڈٹھا سودا چنگا ہوندا، چپ کر جا۔ اچھا۔ ہاں۔ چلو چاہ دا گھٹ دے، بلڈ لو ہوندا کتی۔ آ میں آپدے بھرا نوں چاہ پا دینی آں، چاہ پی، اے کیہڑی گل؟ او بھائی، اساں تر چھڈیا۔ اس ویلے تسی ستے رہے ہو۔ تسی جیہڑی بلادری ہو نا، تسی بلادری ہو، اس تے ہونی تے شیطان ہو۔ ہن تہانوں پتہ لگ گیا، ہیں؟ بھئی اسی تہاڈے لگدے ہاں۔ بھائی، میں تر چھڈیا۔ بس، تے میری اس ہتھے جیہڑی گل ہو گئی ہے نا، او پتھر تے لکیر ہے۔ ہن تہاڈے ہتھ لاتے میں کیویں جواب دیواں؟ او تے دام اجے، ہیں؟ کنجر نہ ہوون تاں ہن اوہدا فون نہ کریا میرے ول۔ اج تہانوں پتہ لگا بھئی بلادری والے ہاں اسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایڈے ڈرے کیوں ہو؟ او میں ڈریا تے اس توں ہاں بھئی اس جنگل دے وچ ابا دسیندا چڑیلاں وی ہوندیاں تے متاں ہار سنگار کر تے چڑیل نہ میرے ست تے نو رسی تھلی ہووے۔ ہتھ لاؤ۔ ہیں؟ ہتھ لاؤ۔ ہتھ؟ ہاں۔ یقین کر جا، میں اج تائیں کدی پرانی سوانی نوں ہتھ نہیں لایا، کسے دی نوں وی۔ میں ہاں، تسی تاں او بہو۔ سوانی آں۔ سوانی آ؟ چڑیل نہیں آں۔ اچھا۔ اچھا، تلو تہاڈا ناں ہے؟ ہاں۔ تلو تہاڈا ناں ہے؟ میرا ہی ناں ہے۔ پورا سدھا ہو بھاویں نا، میری گل سن۔ ہاں۔ پورے تھیہ دے وچوں میں تہانوں لبھیا ہے۔ تے مسے مینوں تسی اتھے لبھے ہو۔ گل سنو۔ ہاں۔ میں وی دھیاں بہناں والا، اتھوں توں ویسیں تے بدنام ہو جاساں میں۔ تسی کسے ہور نال تسی جاؤ، گل بات کر۔ گل سن، تیرے تے میرے درمیان ایسا کچھ وی نہیں ہونا۔ تسی پریشان نہ ہووو، نہ میری وجہ توں ٹینشن لوو۔ تہاڈے نال میں ہک گل بہت ضروری کرنی ہے۔ اے پیر پراں کرو نا، میرے تے سارے جسے دے وچ نا چنڈاں چھٹن لگ گئیاں۔ کیوں؟ دل دھڑکن لگ گیا۔ تسی دل نوں نہ دھڑکاؤ۔ تے آ ویکھو، آ میری جھولی ہے۔ او جھولی تے او دھریندی پئی ہے، میں تے آکھیا مینوں بددعائیں دیوں میں۔ جے شے میں تہاڈے کول منگاں، بسم اللہ کر کے اس جھولی چ پا دیوے آ۔ شالا تاں شے ایسی نہ مندے، جیہڑی اس آکھیا میں تینوں دے تے پچھے ویہلا ہویا بیٹھا۔ تیری شالا۔ تلو۔ ہاں؟ چن نوں میری جھولی چ پا دیو۔ ہاں؟ اللہ دا واسطہ ہی نے۔ تہاڈا کوئی پیر مرشد ہے، تو دا واسطہ ہی نے۔ اوئے دس، تیرا ذہنی توازن تاں ٹھیک ہے؟ ہاں۔ آئے کتنیاں؟ اے دو۔ ایندا مطلب ہے تینوں دسدا ہے۔ اللہ دا واسطہ ہے، میں مر ویساں اس توں بغیر، میں اس توں بغیر نہیں رہ سکدی۔ آ ویکھو، آ ویکھو۔ ابا دسیندا ہا بھئی دنیا ہک دن پھٹ جانا۔ او ہن مینوں دسدا پیا دنیا پھٹی تھلی۔ توں چن نوں ڈٹھا ہے؟ نہیں، چن نوں میں کوئی نہیں ویکھیا۔ دنیا پھٹی نہیں، مر گئی ہے، مر گئی ہے۔ اتھوں اندروں۔ کی ناں ہے تیرا؟ ہیں؟ میرا ناں ماہ نور ہے۔ تے میرا سیڑا قصور ہے۔ توں چن دے مگر لگی تھلی۔ او میرا تے ہور بھرا وی ہے۔ نہ، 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 لونا تاں چن لونا، نہیں تاں ہور کسے بندے تے ویکھنا کوئی نہیں۔ ساری دنیا دے جیہڑے بندے نا، او میرے بھرا۔ میرا چن، میرا چن، میرا چن۔ تائیں میری وی من۔ ہاں۔ ہن انج ہے، رشتہ میں ہاں اوہدا تر چھڈیا، پر میں کسے دی دھی بہن دا دل نہیں تروڑیندا۔ توں وی کسے اس ہتھیا مان نال ہی آئی۔ جا۔ اج توں بعد چن تیرا۔ ٹھیک ہے؟ پکی گل ہے؟ پکی گل ہے، چن تیرا۔ ہن چن دے نال نا تیرا ہی ہوسی، بھاویں دنیا ایدوں دی ایدے اجڑ جائے۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ میں تیرے توں بہت خوش ہاں، میں صدقے ہو جاواں۔ میرا سوہنا جیہا دیر۔ انج نہ کرو بھئی میں پچھے تڑپدا ہی رہ جاواں، جسے دے وچ لنگھ جائے پاویں۔ میں بہت خوش ہاں تہاڈے تے، بہت خوش ہاں۔ استغفار، میری توبہ۔ او تیرا بیڑا بڈے تے تتھ نہ رہے چانا۔ او لعنتیا، او سانوں ہت ہت نہیں پئی لبھدی تے تیرے پچھے اساں تے پادل ہوئیاں ودیاں، سدھو رتھاں لئیاں ہوئیاں نیں۔ آ پتر ٹلو، او بھئی چنگا ہو گیا توں مینوں اتھے مل گیا یار، میں تیرے ول ہی جا رہیا ساں۔ خیر ہووے شالا۔ او میں تے کہنا کہ پتر، کہ اگلے مہینے دی 14 تاریخ نوں گنڈھ پکی نہ کر دئیے۔ تیرے ہل۔ تیرے ہل، چن دی۔ او بس چاچا، تیریاں تے ساڈیاں دلاں مت گئیاں نوں۔ تہاڈا تے ساڈا ساندا ختم۔ نہ ساتھیا میں تہاڈی لیندا تے نہ میں تہانوں اپنی دیندا۔ نہ بھئی، تیرا مطلب کی ہے یار؟ جواب دتی بیٹھا بھائی، جواب دتی بیٹھا۔ او نہ میرا پتر، انج نہ کر۔ او میرا پتر، میں تے سارے شریک برادری ساریاں نوں دس بیٹھا ہن۔ تے میں تینوں آکھیا بھئی ملاں نوں دس۔ ہیں؟ او پتر، انج نہ کر۔ او میری بچی دے وچ کی نقص ہے؟ ہیں؟ او تیری بچی چ ایہہ نقص ہے بھئی میرا جیہڑا چن بھرا ہے نا، ہاں۔ اوئے اوہدے پچھوں رشتیاں دیاں لائناں لدیاں کھلیاں۔ ویکھ لئیں کتے لائناں پتر ادھر ادھر نہ ہو جان۔ اللہ معافی دیسی، تسی اپنا کم کرو۔ ایہہ تیرا آخری فیصلہ ہے؟ آخری فیصلہ ہے میرا۔ چل ٹھیک ہے بھائیا۔ ہاں، جواب بھی نہیں ساڈے لو۔ ٹھیک ہے۔ ہاں۔ اللہ وارث ہے۔ اللہ وارث۔ اللہ وارث ہے ساڈا۔ اوئے لعین، ہن چن توں پچھدا۔ او لعنتیا، تیرے توں تعویذ لئے ہوئے۔ او جیہڑا میرا دوآ بھرا جہان توں توڑا، او توڑا اوہدے واسطے وی تعویذ لے لواں۔ او میں او سوہنی بھین واسطے لے لواں جیہڑی دودھے دی ماری ہوئی، توڑا اوہدا وی ہو جاوے۔ پچھے اپنی جدے لائن سدھی کریساں، تدے لا دئیے چن نوں لیندی لیندی بلا خدا دی۔ بھائی، مینوں تے لگدا ہے کہ کوئی شریک کنی چڑھ گیا ہے یا کسے برادری نے تعویذ پا دتا ہے۔ ابا جی، کی ہویا؟ تسی بڑے پریشان لگ رہے ہو مینوں۔ اوئے، پریشان کی ہونا دھی رانیے؟ چن دے نال تیرا رشتہ ٹٹ گیا ای۔ ہیں؟ او کیویں؟ اوہدے بھرا نے جواب دے دتا ہے۔ ابا، اک میری گل سن لا، ہن چن توں بغیر میں کتے ہی شادی نہیں کرنی ہے، میں زہر کھا کے مر جاساں۔ او میری دھی، او توں کملی ہو گئی ہے۔ او کی گل، دنیا دے رشتے مر گئے آئی؟ اللہ سوہنیا، اک دفعہ تاں چن میری جھولی چ پا چا، ہور میں تیرے کول کوئی شے نہیں منگدی۔ تے پینو نوں تاں میں دیونا ہی کوئی نہیں چن۔ چن صرف میرا ہے، چن صرف میرے نال رہسی، میرے دل دا سکون ہے چن۔ اے میرے سوہنے اللہ، اج تاں کیویں چن مینوں مل جاوے۔ مینوں رات وچ نیندر ہی بڑی پیاری پیاری آونی تے سکون دی آونی۔ تیری طبیعت تاں صحیح ہے، ہیں؟ ہتلیاں متلیاں میں دلاں بیٹھیاں کریندی۔ روواں نہ تاں ہور کی کراں؟ ہیں؟ مینوں چن دی اتنی یاد آندی، پوری رات میں کوئی نہیں سمدی۔ اللہ، ایہہ دس، پڑھی ہوئی ہیں توں جو؟ ہاں، پڑھی ہوئی ہاں۔ دیہاں دے فوٹو ویہنی ایں کتاباں دے وچ؟ ہاں، ویہندی آں۔ ایہدا مطلب ہے تیرا جاتا لتھا ہویا۔ ایدھوں آویں نا۔ ہیں؟ ایدھوں آ۔ کیہدے فوٹو آہندا پیا؟ دیہہ دا فوٹو۔ میں زندگی چ ایہو جہی چیز نہیں ویکھی۔ تے خدا دا واسطہ ای تلو، اج مینوں چن دے چا۔ میں تیرے اتے ساری زندگی خوش ہوساں تلو۔ توں خوش نہیں ہونا ساری عمر میں۔ نہیں، میں ساری زندگی۔ مینوں تاں پتہ ہے نا، تینوں نہیں پتہ۔ تلو، ہاں؟ اک دفعہ، اک دفعہ چن مینوں دے چا۔ او چن تینوں تیڑی شے وکھائی ہے جس تے توں لٹو ہی ہوئی ہوئی۔ میرا چن۔ اوئے حال ہے اوئے۔ اچھا گل سن، ایہہ ہن تیری آخری خواہش ہے؟ میری ایہہ آخری خواہش ہے، چن توں علاوہ مینوں دنیا تے کوئی بندہ نظر آندا ہی کوئی نہیں۔ میں تاں تیرے پچھے ادلیاں نوں جواب دے چھڈیا۔ میرا چن، میرا چن۔ گل سن، ہن اپنی اکھیں بند کر لا۔ ہاں۔ چن دی چمک نال او نہ ہووے تیری اکھیں دی روشنی چلی جاوے۔ اگاں جا تے نکاح کر لویں۔ چلو ٹھیک ہے۔ میرے اتے تاں خوش ہے نا؟ میں تیرے اتے نا، ہاں، سر توں پیراں تک خوش ہوساں، اگر چن توں مینوں دے چھوڑیں۔ چل ہن اپنی اکھیں بند کر تے دعا کر، میں چن نوں لین جاندا پیاں۔ ٹھیک ہے۔ ہاں۔ اج تے چن مینوں مل جاسی۔ اللہ پینو ٹھوٹھے، کیڈی کوڑی پئی آہندی آئی آ، چن میرا ہے، چن میرا ہے۔ ہوون نورو دے ساہ تے چن تیرا ہوون دیوے، ایہہ تاں کدی سوچیں وی نہ۔ ہائے او میرا چن، ہائے او میرا چن۔ اکھیں بند ہی نہیں نا؟ ہاں، بند۔ اپنی اکھیں کھولیں نا۔ نہیں کھلیندی۔ اے چن، بہہ جا۔ تے اے چن دی بانہہ پھڑ لا۔ ہن میرے اتے خوش ہیں؟ اس جہان، ہن میں جاندا پیاں تے میرے جاون توں بعد اکھیں کھول لئیں تے دوویں سوانی مرد اپنے گھر وس جاوے۔ ٹھیک ہے۔ نو، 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 نو۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔